الإسلام. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث، صدق الله العظيم. محبت اور شوق دے نال سرکار دی بارگاہ وچ حضرت درود و سلام پیش فرماؤ. اللهم صل علی سیدنا. بلند آواز نال سارے شامل ہو جاؤ. اللهم کوئی زبان خاموش نہ رہے، با آواز بلند پڑھو اللهم صل علی. ساڈے مہمان خطبہ حضرات پہنچن والے نے، مختصر وقت واسطے دوستان دا اصرار آ، اللہ رب العزت حق بیانی دی توفیق نصیب فرمائے. خالق کائنات ارشاد فرما رہے ہیں، واما بنعمت ربک فحدث، کہ تواڈے تے جڑی رب دی نعمت ہوے او دا چرچا کرو شکر دی صورت. سبحان اللہ، اس صورت شکر دی صورت، اور پورے ایمان والے لوگوں دا اس چیز تے اتفاق ہے کہ ساریاں نعمتاں ایک پاسے حضور علیہ الصلوۃ والسلام دی ذات وچ، جڑی رب نعمت ساڈے تے کلی ہے ایک ایک پاسے. اس چرچے واسطے، اس شکر واسطے جڑا مالک نو پسند ہے، یہ حضور دیاں محفلاں منعقد کیتیاں جاندیاں، اور یہ محفلاں جڑیاں یہ منعقد کرنا ایک خیر اور برکت دا ذریعہ، اور کیونکہ انسانیت جڑا رنگ ہوں ویکھ رہی ہے، یہ رنگ حضور دی آمد تو پہلے اس انسانیت نے نہ ویکھیا. تباہیاں اس کائنات دے اُتے عرب معاشرے وچ، لیکن حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے تے خلق کائنات نے کرم فرمایا. جڑی یہ میلاد شریف کی محفل ہے، یہ دے اُتے اللہ تعالیٰ دیا رحمتاں دا خصوصی نزول. برادران اسلام، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ، سارے لوگاں انہاں ولی اللہ منیا ہے، اللہ رب العزت دا قریبی بندہ منیا ہے، قرب والا منیا ہے، جنہاں خالق کائنات نے بڑے ظاہری علوم نال وی نوازیا، باطنی علوم نال وی نوازیا. شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے ہیں اپنی کتاب فیوض الحرمین دے اندر، آپ فرماندے ہیں میں حرمین شریفین دی زیارت واسطے گیا، مکہ مدینے دا سفر کیتا، بڑی محبت نال آپدے ہونا ہے سبحان اللہ. مکہ اور مدینہ اللہ رب العزت سب نو سعادت نصیب فرمائے. آپ فرماندے ہیں جنہ دنوں وچ میں مکہ شریف آس، حضور دی آمد دے دن ربیع الاول دا مہینہ، تے میں ویکھیا مکہ شریف دے اندر بیت اللہ دے سین دے وچ اشاقان رسول حضور دے میلاد دی محفل سجا کے وچ، جے دے وچ حضور دی آمد دا ذکر ہو رہا ہے، خالق کائنات دا شکر ہو رہا ہے، حضور دی ولادت دے تذکرے ہو رہے ہیں. آ فرماندے ہیں میں ویکھ رہا، اچانک میری نظر پئی ہے، میں ویکھیا ہے فرائیتو انوارن سطعت دفعتن واحدا،
میں ویکھیا اے انوار دا ایک سلسلہ نور دا ایک سلسلہ زمین تو شروع ہویا اے اسمان تک چلا گیا اے دسدا کن کن پیا اے جن میرے رب نے اکھ دتی ہوئی اے ورنہ ہزاراں لوکاں روایت کردے شاہ ولی اللہ فرمیندے نے میں ویکھیا اے انوار دا ایک سلسلہ زمین تو اسمان تے گیا اے میں نظر ٹکا لئی اے فتعملت تلک الانوار میں ود بڑا دھیان نال ویکھنا شروع کیتا اے تے میری اکھ نے ویکھیا اے میں اے اوہی فرشتے نظر آیا جڑے میرے رب نے مقرر کیتے ہوئے جتھے حضور دی آمد دا ذکر ہوئے اوتھے نازل ہوئے اچھی اکھ سبحان اللہ جتھے جتھے اللہ اور اس رسول دے تذکرے ہون اوتھے اے ملائکہ موکلین ہیں جڑے حاضر ہوندے خالق کائنات دے امر نال حاضر ہوندے نا فرمائیں میں ویدا رہاں ایک وقت آیا میں ویکھ رہا ملائکہ بھی اتر رہے ہیں رب دیاں رحمتاں بھی اتر رہی ہیں میری اکھ اوتھے حیران ہو گئی ہے جتھے ملائکہ دی آمد تے رب دی رحمت آپس دے وچ دوویں گھڑ مل گئے مینوں اوتھے اے حیرانگی ہو رہی آئی رحمت کیڑی سائڈ تے آ رہی ہے ملائکہ کیڑی پتہ لگا جتھے حضور دی آمد دے تذکرے ہون میلاد دے تذکرے ہون سرکار دی محفل ہوئے میرا رب اوتھے اپنے نور دی بارش کر نور دی بارش کیوں کرتا ہے کیونکہ جنہاں دے تذکرے ہیں انہاں خالق کائنات نے خود نور بنایا ہے انہاں دی آمد تے میرے اللہ نے نور دا اظہار فرمایا ہے میرے آقا جس وقت اس دنیا تے تشریف لے آئے حضرت آمنہ فرماؤندیاں نے خارج منی نور میرے جسم دے وچوں نور ظاہر ہوئے ایسا نورا آسمان مکے دے اندر فرائی تو الہ قصور الشام اس وقت میری آنکھاں دے سامنے ملک شام دے محلات بھی روشن ہو گویا اس نور دا اثر پوری کائنات تے پھیل رہا شام دے محلات تک روشنی پہنچی محل وی پکار پکار کے کہہ رہے ہیں روشنی کیوں ہے تانو پتا ہونا چاہیے کہ چان چڑھیا آ میں دیتا لدا چان چڑھیا دیتا لدا مل کے پرسو تے شامل ہو جا سو چان چڑھیا میرے آقا سرکار دی آمد ہوئی میرے دوستو اس وقت عجیب منظر کائنات تے ہویا ہے فنا کعبہ بھی حضور دے گھر ال جھک رہے ہے ایران دے وچ جتھے ہزار سال تو اگ پئی بلدی آئی لوگ اگ دی پوجا کردے ہیں ان خدا سمجھدے ہیں حضور دی آمد ہوئی ہے او اگاں وی بجھ گئیاں اس بادشاہ دے محل دے 14 کنگڑے ٹوٹے زمین تے گر گئے صبح ہوئی ایرانگی دے عالم وچ پریشانی دے عالم وچ بادشاہ نے لوگاں بلایا سیانے لوگاں نے بلایا دور اندیشاں نے بلایا میرے حال دے کنگرے اتنے ہولے نان اتنے کمزور نان ٹوٹے کیویں کوئی آ کے دسدا پیا صرف کنگرے نہیں ٹوٹے اگاں وچ بجھ گئیاں کوئی آ کے دسدا پیا بت وی اوں دے بالو زمین تے گر گئے اے 14 کنگرے لوگاں دسیا لگدا اے بادشاہیاں وچ فرق
کون والا ہے کوئی ایسا پیدا ہو گیا ہے جس نو خالق کائنات نے مشرق و مغرب دے بادشاہی عطا فرمائی میرے دوستو پھر تاریخ دانا نے لکھیا جس وقت میرے نبی پاک دے غلام ایران نو فتح کر رہے ہیں اس وقت تو لے کے حضور دی آمد دا جڑا درمیانی عرصہ اس وقت 14 بادشاہ گزرے ہوئے ہیں جے ایران حضور دے غلاماں نے فتح کر لیا جڑا پیغام دے رہیا 14 کنگرے نہیں جٹے 14 بادشاہیاں ختم ہوئیاں تے ہن جھنڈا میرے محبوب دنیا تے لہرانا شروع اوتھے جڑے ظلم و ستمان حضور دے غلاماں ختم کر دتے نکیاں لوکاں نوں عزتاں ملیاں حضور دے غلاماں نے برابری قائم کیتی جتھے جتھے ظلم انصاف چلا گیا حضور دا دین جاندا گیا غریباں دے چہریاں تے مسکراہٹ آندی گئی بچیاں نوں عزت ملدی گئی کیڑیاں زندہ دور کیتیاں جاندیاں عورتاں نوں عزتاں مل گئیاں غلاماں نوں عزتاں مل گئیاں ماں باپ نوں عزتاں مل گئیاں مہماناں نوں عزتاں مل گئیاں مسافراں نے سمجھ گئیاں میرے دوستا ہر انسان دے حقوق اللہ دے محبوب بیان کر کے گئے جڑے جڑے چہرے تے اداسی آئی ہر ہر چہرہ میرے نبی دی آمد تو بعد مسکراہٹ دا حقدار اس دا اظہار کیتا گیا ہے کہ کرم بن کے سونا جی آیا نہ ہوندا کرم بن کے سونا جی آیا نہ ہوندا کرم بن کے سونا جی آیا نہ ہوندا دا دل مسکرایا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا تے سانوں گناہ دوستا پہلیاں امتان گناہگار ہوندیاں عذاب آ جاندیاں بستیاں علاقے دے علاقے امت دی امت ختم ہو جاندی ہے شکلاں بگڑ جاندیاں عذاباں دے نویں نویں طریقے آن اللہ دے محبوب تشریف لے آئے دعا فرمائی میرے مالکا میری امت دے گناہگار ہیں انہاں دیاں شکلاں تبدیل نہ ہون انہاں دے چہرے نہ بگڑن اجتماعی عذاب میری امت تے نہ جاوے میرے مالکا میں محمد دی دعا اے میری امت دی پردہ پوشی کریں انہاں دے واسطے توبہ دی مہلت ودا دینی ہو سکدا اے میرا کوئی خوش قسمت امتی توبہ کرے تیری رحمت دا حقدار بن جاوے اے حضور دی دعا دا اثر آ میرے رب نے ایتا نظر کر دیتیاں سوڑیاں عذاب مکی والے خود پہ منگدے ہو جے تسی سچے ہو تے ساڈے تے عذاب لے آو لیکن فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوبا جتھے تو وسدا ہوویں اوتھے میں رب دا دل نہیں کردا عذاب نازل کر کے تباہیاں کر دیواں ایہو نہیں تے اس دی ترجمانی کیتی ہے کہ سانو گناہاں دی دھپ ساڑ دیندی جے سر سے محمد دا سایہ نہ ہوندا جے سر تے محمد سایا نہ ہوندا یہ حضور دی آمد دی
بس ساڈا حق بن گیا سانو دی آمد تذکرے کرے سبحان اللہ تے اے جڑے تذکرے نا حضور تو چھپے ہوئے نہیں سبحان اللہ اونچی آکھو سبحان اللہ جویں تہاڈا درود حضور تک پہنچایا جاندا ہے انجی حضور دے تذکرے بھی حضور تک پہنچا دتے جاندے ہیں نعرہ تکبیر میں بات مستتام لے امام محمد بن یوسف صالحی شامی آپ فرمائیں دن میرے تک ایک روایت پہنچی حضور دا ایک غلام ہے حضور دے میلاد محفل منعقد کردا ہے لیکن کچھ گلاں کرن والے اس نو آ کے گلاں وچ کر جاندے نے کی فائدہ ہے یہ کم نہ کرے دا کوئی فائدہ نہیں لیکن حضور دا غلام ہے او دی محبت جڑی ہے او دا میرا دل خوش تا ہوندا ہے جے حضور دے ذکر دی محفل منعقد ہوے میرے وجود نو ٹھڑ جنہاں دی محفل آئی رات نو خود خواب دے اندر تشریف لے آئے جس وقت حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کی زیارت ہوئی ہے اس وقت تو عشق رسول پوچھتا ہے کملی والے آج بڑی مہربانی فرمائی ہے تشریف لے آئے ہو میرا یہ مسئلہ بھی حل کیتے جا میں تواڈے ذکر دی محفل منعقد کرنا میں خوشی اس نال ہوندی ہے کچھ لوگ گلاں کردے میں کی کراں ایک کردا رہاں یا چھوڑ دیواں سرکار نے جڑا جواب دیتا ہے ہر اہل ایمان دا سینہ ٹھار دیندا ہے کملی والے فرما گئے فرمایا سن جڑا ساڈے نال محبت کرے جن ساڈے ذکر نال ٹھڑ پوے جن ساڈے ذکر نال خوشی ہوے من فرحا بنا فرح نہ بہی اسی کوئی بے وفا نہیں او جن ساڈے نال خوشیاں نے او سن اوتے نال خوشیاں اے دو طرفہ محبت ہے سرکار دی اور سرکار دے غلاماں دی اس نو میرا رب سلامت رکھے اور آخر تے حضور دا پیغام جیڑا ہے اس نو وی عام کرنا ہے سرکار فرمائیں دے میرے رب نے مینوں ایک ایہو جہی چیز دتی خزانہ جیڑا پچھلی امتاں وچ کسے نہیں صحابہ حیران فرمایا عرش دے کولو جنت دے وچ رب خزانہ دیتا ہے وہ ہے لا حول ولا قوت الا بالله یا اللہ میتھوں کچھ نہیں آتا دنیا آخرت دے جو فائدے دینے تو دینے جنہ نقصانہ تو بچاؤنا تو بچا سو واری کوئی پڑے سرکار فرمی دنو یعنی نان میں حاجتاں پوری ہو جائیں دیا سب تو چھوٹی حاجتیں ہے کہ اُدھے گھر فاقہ کرنا اللہ رب العزت سن نمازی بناوے اور حضور کے دسے ہوئے جیڑے ذکر ہیں انہوں نے اپنی زندگیاں میں شامل کرنے توفیق نصیب فرمائے وما علیہ اللہ